اوئے ہوئے ہوئے۔ ایتھے ہن کیہڑے پیپ نیں؟ مینوں ایہہ سمجھاؤ گل۔ اوئے ہوئے، واقعی بند ہویا پیا، ویکھو۔ ایہہ ایتھے ہن اوپن کر چھڈو، اوپن کر چھڈو، اوپن کر کے وی تسی ایہہ کوئی کرنا اے۔ انج ای گل۔ فیر آکھدے نیں بوٹا گالاں کڈھدا اے۔ انج ای گل، بوٹا صرف صاف ای کرے، گالاں نہ ہن کڈھے بوٹا۔ تماشا بنیا ایتھے۔ تے راہ سارا پٹی گیا، کی حال بن گیا ویکھو۔ اوہو، تقریباً سارا پایا پٹی گیا۔ تے انج پٹیتے آ جیکن کسے جان بجھ کے نہیں پٹے ہوندے، ٹوئے کڈھے ہوندے۔ ہاں جی، میاں ایہناں دا دوہترا تے ویکھو، رفلاں لے کے پوندے پھردے نیں۔ میاں جی، ویکھ لو تسی۔ السلام علیکم۔ ہاں جناب، کی حال اے؟ ٹھیک او جناب؟ میں وی ٹھیک آں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم جناب صبح 10 دا وج گیا، حویلی پہنچے آں، بارش بورش لگی، ٹھنڈی ٹھنڈی ہوا پئی وگدی۔ میں کہیا چلو ولاگ شروع کر دینے آں، نالے تہانوں وکھانے آں کی کجھ سین اے اج دا۔ اج جناب بہت کمال دا موسم بنیا، صبح دی بارش لگی، ہن بدل تھوڑا کو رکیا تے ہوا شا ٹھنڈی وی جھلدی اے۔ ہاں جی، ویکھیا جے حویلی گلی ہوئی پئی اے۔ تے چنگی بھلی بارش ہوئی، چنگا تڑوکا لگا صبح، پوری ٹھنڈ منڈ ہو گئی اج تے۔ ہاں جی، اک منٹ باہر دا تہانوں ماحول شول وکھائیے۔ ہاں جی، ویکھو پانی پانی کھلیا، میاں صاحب ادھر جا رہے نیں۔ اے لو، میاں صاحب زلفاں کٹا چھڑیاں نیں۔ ہاں جی، ویکھو پانی شانی کھلے آ۔ چنگی بھلی بارش ہوئی اے، دھوڑ شوڑ بہہ گئی اے، بڑا سکون آ گیا، نہیں کہ بہت زیادہ گرمی اے۔ اے لو جی، ایس ویلے بیگ بھا کے بیٹھے نیں۔ کی گل اے، پریشان ہو کے بیٹھے او سارے سرکار؟ ایہہ آہندا پٹھے دے تے میں توں ویکھ بیٹھا۔ سے ویچ چھڑے، سارے ویچ چھڑے نیں۔ نہ کریا کر، کوئی دیکھ نال۔ رسیا اوہناں دا، کوئی گالاں کڈھدا۔ ہاں ہاں۔ اچھا اچھا، کی گل بن گئی؟ پٹھے کونی سی دتے؟ اوہ ایہنے کوئی پٹھے دے، ایہنے سارے ویچ چھڑے آ، کہ دعا دے دے، کہندا میں ویچ چھڑی اے۔ چل چل، اٹھ لے آونے آں اوتھوں کلا وڑ کے، کہ کنال پٹھیاں دے دے یار اوتھوں چاچے نوں۔ ہن میں کتھوں داں؟ ہیں، اوتھوں ہی دینی اے کلے وچ، ہور توں کتھوں دینی اے؟ پہلے تہاڈے کول آیا۔ کرماں والا، پروموشن اسی تیری کردے رہے آں اودوں ویڈیو وچ۔ توں چنگا بندہ ایں۔ ونڈا پانا تے پود لائے آ تے فلان کیتے آ تے کنک لائی اے تے۔ ہاں چاچا جان۔ چلو لے آویے گڈی کو لے آونے اس وار کے چوری سہی۔ اپنی ویچدا پھر۔ ہلا۔ اوہ تڑ گیا آ۔ نہ جی۔ اج ہن واسیاں لیندا۔ چاچو جان، اٹھ کھلوو، کو آر پلا کر لو پٹھیاں دا، پٹھے کونی آن۔ کیہڑا آر پلا کردا؟ میں اوہنے دے دینے، اوہ کہندا میں دے دینے، آر پلا کیہڑا کام اے؟ او اللہ چاچا پریشان ہوئے آ، ہن کی حل کی آصف ایہدا؟ حل فیر ایہی اے، ہن جنہاں دے لے اوہناں دے کلا کلا وڈھ لیا۔ او ایہناں راتی بندہ جاندا کوئی گڈی گڈی لے آوندا۔ ایہہ تے جناب پٹھے انج ویکھے نا، جو اسی ویڈیو اپلوڈ کیتی تے دوجے دن سارے پٹھے تے وک گئے، ہے نا؟ اسی ویچے نیں تے پٹھے۔ جی، توں ہی ویچے۔ تے کرم والا، ساڈا حق بندا کنال پٹھے کہ نہیں؟ بندا تے ہے، پر توں چاچے ہوراں نہیں نا منیا، ایہناں آکھیا کوئی نہیں لے۔ او کرائے نوں آکھیا۔ اے لو جی، ادھر میاں ہوری آ گئے نیں۔ میاں صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ ہاں جی، ٹھیک ٹھاک اے۔ آ جاؤ بابو۔ یہی آ گیا، کی حال اے؟ ایتھے آصف نے جناب سانوں پٹھے نہیں دتے آ، زیادتی ہے کہ نہیں؟ ویکھ لو۔ بڑی زیادتی اے۔ صحیح گل، تہانوں دتے سی کوئی نہیں؟ ساڈے کول ڈنگے کوئی نہیں، اساں کیوں لے کے۔ اچھا، ویہلے ہو گئے او، ہیں؟ جی، طارق نے لئے۔ ہاں، صحیح اے۔ تسی ویہلے ہو گئے، مکا چھڑیا اج مال شال۔ ویہلے۔ چلو۔ چاچا کی آہندا اے بھئی پٹھے نہیں وڈھن ہوندے تے ونڈا شنڈا پاواں تے آٹا دلائے۔ آٹا پا، آٹا پانا۔ او کنے تینوں آکھیا، میں تیرے کول پٹھے منگے، توں آکھیا میں دے رہے نیں۔ چاچا نالے خوش رہندا نا، پٹھے وڈھن نہیں ہوندے، اپنے بھو کڈھیا اتے آٹا سٹیا، چلو بتاوا کیتا۔ میں تینوں آکھیا، میں کہیا پٹھے دیکھ۔ ہاں جی، ہور میاں جی، بارش کنی کو وسائی جے؟ بارش اللہ نے وسائی، اساں وسائی؟ کنی کو ہوئی؟ زیادہ ہوئی، پوری ہوئی اے؟ میں پتہ راہ دا خراب ہو گیا کم۔ پتھر لگ گئے نیں، جا راہ چ ہونا تے ڈگا کرو۔ اگے تے واہوا آ رہا۔ یار، راہ دا تے کوئی حال ہی نہیں، سارا پٹی گیا تقریباً۔ اج میں کون ایتھے کوئی 10 بوریاں 20 دے۔ اچھا، آصف ہی آ سڑے سر۔ اے لو جی، پانی کھڑیا، جتھے جتھے ٹریکٹر گیا والا، اوتھے ہی پانی کھڑیا۔ دوجی زمین نوں کوئی پرواہ نہیں اے۔ کونج دھوڑ شوڑ بہہ گئی اے نا آصف؟ ہاں۔ ہے نا، چنگی دھوڑ بیٹھی ہوئی۔ آہ میں اپنا چاڑھا پانی۔ کتھوں چاڑھا آ؟ ایہہ آوندا وا ماڑا ماڑا پانی، ویکھیا جے نا؟ ہاں جی، ایہہ ساڈے پٹھے نیں سامنے، ہن پٹھے رل آوندے ساڈے۔ چل اوتھے فیر ویکھیے، کوئی لبھدے نہیں تے۔ کتھے؟ اوتھے پچھیے کوئی۔ ہاں، کتھوں پچھنے نیں؟ یا تے میں داتری لے کے آونا اے نا۔ واہنا وڈھنی اوتھوں۔ ویچ چھڑے نیں، ہن کتھے بچانے نیں اوتھے، تینوں پتہ وی ہے کونی ہے نا۔ ہیں؟ چاچا، انج ہو گیا نا۔ اوہ چاچے نوں بخار ہویا پیا، کہہ تا پٹھے نوں دتے، توں یار چنگا گوانڈھی ایں ساڈا۔ ہاں یار، چاچا رہندے ہو گئے۔ ساڈی آ چاچے تے فیر اپنے رالاں ہونے نیں پٹھے۔ ایہہ تے کھاد پا کے جا گئے۔ ہاں جی، میاں صاحب کدھر ٹر چلے بہو کے سرکار؟ ویہلے نہیں، سکولوں چھٹیاں نہیں ہوئیاں؟ سکولوں چھٹیاں نہیں ہوئیاں؟ سکولوں چھٹیاں ہی نہیں۔ اچھا۔ تے کرماں والو، اج پوترا تہاڈا کہ دوہترا جے؟ دوہترا جے کہ پوترا جے؟ پوترا۔ تسیں تاں پراں فلم بنائے دے۔ اوہ اینا رفل پا کے بھوندا پھردا ویکھدا۔ کر دے مینوں۔ اوہ فلم بنان دے نا، نہیں کر توں۔ ہاں جی، میاں ایہناں دا دوہترا تے ویکھو، رفلاں لا کے بھوندے پھردے نیں۔ میاں جی، ویکھ لو تسیں۔ ہاں، کدھر چلے ہو؟ بہہ جاؤ سرکار، جھٹ کوئی۔ بہو کے، کی کردے؟ ہیں؟ کی کرنا باقی؟ اونج جھٹ کوئی گپ شپ لانے آں کہ بہنے آں جھٹ کوئی۔ کی خیال اے کہ جانا جے کتے جلدی جے، کم جے؟ نہیں، کوئی اذان تے نہیں دینی، اذان the time نہیں ہویا؟ نہیں، کم کوئی نہیں، ویہلے۔ اچھا، صحیح ہو گیا۔ اے لو جی، مڑا کھاد لے کے آ گیا۔ میں کہیا بارش بورش ہوئی اے، پٹھیاں تے سٹ چھڑیے۔ اجے تھوڑے کو پٹھے نیں تے کنال کو پٹھے نیں۔ تے بس پہلے ایتھے کماد ہوندا اے تے کماد وچ پٹ کے فیر ایتھے اسیں پٹھے گڈے تے ہن پٹھے واہوا ہو گئے نیں، اوہناں تے کھاد پانے، فیر پٹھے جلدی رل جاندے۔ ہاں جی علی صاحب، آؤ کھاد سٹ آویے سرکار۔ چلیے، ویہلے ہی ہو؟ اچھا، آ جاؤ فیر چلیے۔ چاچو جان، اتھوں دابڑا دیو ہاں۔ کے؟ اتھوں دابڑا لپو ہاں، پرلے پر کھاد تے پائیے۔ کنی کو ہے؟ کوئی ہے 10 کلو؟ چلیے آ جا، میں وی تیرے نال ہی چلنا، کتے اپنے تے نہ سٹ چھڑیں۔ میں تے سٹ آں۔ نہیں، نہیں، میں تیرے نال چلنا۔ ہن توں اپنے کماد تے سٹ آویں، اسیں اوتھے ویکھدے رہی، کماد پھردا نہیں پیا ساڈا۔ اے لو جی، پٹھیاں دے کولے پہنچے آں۔ پٹھے نیں ساڈے کنال پٹھے نیں، تے ایس پلے ول نیں تے ایس پلے بھیڑے ہی نیں۔ چلو کھاد شاد پانیاں نیں جو جان دے۔ چلو جی علی صاحب۔ ہاں جی، اور ایس پلے ساڈا کماد اے، تے کماد وی ماشاءاللہ چنگا اے۔ پہلے ایتھے سارا کماد ہوندا آ، پٹھیاں والی جگہ تے کماد آ، تے ہن ایتکی ایتھوں کماد پٹیا کنال تے ایتھے جوار گڈی۔ ہاں جی، اور کماد شاد دی گوڈی وی کرائی اے تے کماد ماشاءاللہ چنگا اے۔ تے کماد دی کھاد کرے پانے آں، کوئی دیہاڑیاں تک بارش فیر ہوندی اے نا، اک چنگی بارش چاہیدی اے صحیح کماد واسطے۔ اک واسطے سوکا واہوا لگے آ تے کماد ٹھیک ہو جاندا، بعد وچ کھاد شاد پئی نا۔ ہاں جی، اور پٹھے رل آئے نیں۔ ہاں جی، ایہناں تے اج کھاد پانے آں تے دیہاڑے پنجاں ستاں بعد ایتھے ہتھ لا دیاں گے انشاءاللہ۔ تے کوئی واسطے ساڈے کول برسن وی آئی اے، برسن نہیں مکا ساڈا آئی اے۔ ہاں جی، اور جناب چاچو جان اوہ ٹہلدے نیں پئے پائے تے۔ چاچے نوں آکھیا کھاد پا آویے تے چاچا آہندا میں گھر چلاں۔ ہن چاچا آہندا مینوں یوٹیوب چ مینوں حصہ چاہیدا اپنا۔ اے لو جی، کھاد شاد پا آئے آں، گھر جا رہے آں۔ تے راہ دا کوئی حال نہیں رہیا، مٹی والیاں ٹرالیاں لنگھدیاں رہیاں نیں تے راہ سارا پٹی گیا۔ کی حال بن گیا ویکھو۔ اوہو، تقریباً سارا پایا پٹی گیا۔ تے انج پٹیتے آ جیکن کسے جان بجھ کے نہیں پٹے ہوندے، ٹوئے کڈھے ہوندے۔ ہاں جی، ویکھو چھپڑ بن گئے نیں راہ تے، مین راہ اے پائے والا۔ تے کوئی حال نہیں۔ ہن ایتھوں بندے ڈھینے کرنے نیں، مٹی وی اے، سلپاں وی لگنیاں کرنیاں نیں۔ ہاں جی، ہن ویکھو ہن اینوں کوئی صحیح کردا اے کہ نہیں۔ تے پر کوئی حال نہیں رہیا، راہ پٹی گیا۔ ہن ادھر آوو نا۔ اچھا، میں ہن کی کراں سرکار آ کے؟ ایتھے ہن کیہڑے پیپ جے؟ اچھا، کتھے کی گل کی بنی اے سرکار؟ ایتھے ہن کیہڑے پیپ جے؟ اچھا، ہویا کی اے؟ کی گل کی بنی اے؟ مینوں کوئی دسو نا۔ ہیں، کتھوں ڈکھتے آ؟ کوئی نہیں ڈکھتے آ، جاندا پیا پانی۔ کڈھ کڈھ کے تھاں ملی گیا۔ ادھر آوو گا، لے آوو کیمرہ۔ اچھا۔ اے لو جی، شہزاد آہندا میرے مگر آ، میں گھر چلاں تے ایہنے راہ مینوں ڈک لیا۔ میں ہن کی کراں دسو، کتھے کھڑنا اے سرکار؟ پانی شرو شر جا رہیا ویکھو۔ اچھا، اودھر کھڑیے۔ پیپ بند ہے جی، یہ ہو گیا جی، وہ ہو گیا جی۔ ہاں ہاں۔ ہیں؟ اچھا۔ نہیں۔ ہاں جی، ایتھوں سرکار نال ہی سارا بند ہویا پیا اگوں۔ کیمرہ لیاؤ ایدھر۔ فیر آکھدے نیں بوٹا گالاں کڈھدا اے۔ ہاں ہاں۔ ہیں؟ اچھا۔ ایتھے کیہڑے پیپ نیں؟ ہاں جی، ایتھوں سرکار سارا نال ہی بند ہویا پیا، پیپ ایتھے کی کرن؟ نہیں، ہن ایہہ پچھلے تے چلو پیپ بند نیں۔ اچھا۔ ایہہ توں اوپن کر چھڈ، توں انج کر چھڈ، توں انج کر چھڈ۔ ایتھے ہن کیہڑے اے لو جی، ایہہ چھپڑا بن گیا جے نواں۔ نہیں، ایتھے ہن کیہڑے پیپ نیں؟ انج تے مارو۔ یعنی ماریا سرکار، بند ہویا پیا، ویکھیا جے نا۔ ایتھے تماشا توڑ تک بند پیا، تے ایہنوں صاف کراؤ نا سرکار، کسے نوں لا کے نا۔ صاف کڈھاؤ نا۔ میں کراواں؟ چلو تسی کڈھنے سپرنٹینڈنٹ، تسی اس محلے دے۔ بشر نوں تے اک مینوں، فیر تسی غصہ لواندے او۔ ہیں؟ چاچے بشر نوں وی لیاؤ۔ اسی گل کرنی ایتھے، میرا مطلب اے ہن۔ ہاں ہاں۔ ہاں جی، گل جناب بالکل شہزاد دی ٹھیک، سارے پنڈ دا پانی آندا تے اگے جناب نالا ہی بند اے، فیر پانی ایتھے جا رہیا سارا کوٹھی دے نال۔ ویڈیو بناؤ۔ صحیح اے۔ مار فل ہویا پیا، ہیں؟ ایتھے کڈھ کے راضی کوئی نہیں۔ پچھوں پانی صحیح آ رہیا، ویکھیا جے نا، تے صرف ایہہ نالا ڈھے پیا نال سارا تقریباً۔ ہاں جی، ایہہ بھائیا پتہ نہیں کی سکیم لا رہیا کھلو کے۔ آئے ہائے، آئے ہائے، کھوتا وی پیا۔ انج ہی گل شہزاد ٹھیک آکھ رہیا، جے کو آکھ رہیا۔ اوئے ہوئے ہوئے۔ ایتھے ہن کیہڑے پیپ نیں؟ مینوں ایہہ سمجھاؤ گل۔ اوئے ہوئے، واقعی بند ہویا پیا ویکھو۔ ایہہ ایتھے ہن اوپن کر چھڈو، اوپن کر چھڈو، اوپن کر کے وی تسی ایہہ کوئی کرنا اے۔ انج ہی گل۔ فیر آکھدے نیں بوٹا گالاں کڈھدا اے۔ انج ہی گل، بوٹا صرف صاف ہی کرے، گالاں نہ ہن کڈھے بوٹا۔ تماشا بنیا ایتھے۔ ہاں ہاں۔ اوئے ہوئے، گند دا فل ہویا پیا۔ کڈھدا بندہ ہے کوئی نہیں۔ کوئی نہ، جس ٹائم میں تقریباً سارا نالا کڈھنا نا، تے تاں پانی جانا، نہیں کہ سارا پانی ایتھے لگا رہندا اے نا شہزاد۔ انج ہی گل اے، پانی سارا وی ایہہ جاندا پیا۔ ایہہ ویکھو تسی، ایدھر کیمرہ لیاؤ۔ کیمرے نوں ماما وچ ڈوباں؟ تسی وچ ڈوبو کیمرے نوں۔ اے لو جی، شہزاد صاحب دا تسی دکھ سمجھو، صحیح اے۔ ایہہ ویکھو، صفائی ہو رہی اے تے نالا بند پیا اے۔ نہیں، اسی کڈھ لاں دے۔ اے لے بھائی ہور وی آ گئے نیں، کڈھاندے نیں تیرے نال یار۔ ہیں، بھائی ہوری کڈھ گئے نیں اگے۔ اچھا، ٹھیک، فل ہو جاندا بار بار؟ نہیں یار۔ اچھا۔ کیمرہ وچ لیاؤ، نیڑے کرو۔ کیمرہ وچ، ہاں، فون وچ ڈوبنے آ نا۔ ہاں۔ ایہناں نوں دسے، ایہہ جنے اعتراض کرن والے نیں نا، ایہناں نوں دسے۔ ایتھے تماشا بنیا اے۔